دا بہار دئی سبا گے کدی خزانا ہر بکا پل کھاوے تے جنہ عشق نماز پڑھیا او کدی شک ہوئی تن تک لے اج کبران تے دیوے بل دے میں نیمان او میرا مرشد سا تے میں اچھیاں دے لایا صدقے جاوا نا اچھیاں تو اجننی میں نال نبایا مخلیفہ صحابہ سبحان اللہ